الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سروری کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد آل رسول نسل رسول خون بطول جنابی صاحبزادہ پیر سید عابد حسین شاہ صاحب گیلانی دامت برکاتہم العالیہ انتہائی واجب القدر واجب الاحترام محترم دیگر علماء کرام نعت خانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان رحمتوں والی رات محلہ شریف پورا سنت سنگھ روڈ فیصل آباد گلی نمبر 1 کے اندر انعقاد پذیر ہے۔ میں تمام بانیان محفل دا شکر گزار ہوں جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منوں اور احباب رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ عزیزم جناب محمد وسیم عباس محمد جاوید اقبال جناب حاجی غلام حسین صاحب محمد نوید انجم بھائی محمد شفیق نقشبندی صاحب جناب بھائی محمد نصیر حسین صاحب جناب لیاقت علی اور محمد ارسلان بغدادی محمد نبیل محمد عامر محمد عدیل صاحب ان تمام احباب نے اس محفل مبارکہ واسطے اپنی اکاوشن پیش فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی غار سور تے غار حراج گزرن والی راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعے نجات بنائے۔ جتنے بھی شناخانہ نے رسول نقبہ خطبہ علماء آسی برادران تشریف فرمانے محمد شاہد صاحب آپ بھی تشریف فرما، ڈاکٹر غلام مصطفیٰ صاحب میرے برادر، بھائی ظفر اقبال صاحب، بھائی محمد شفیق صاحب، بھائی محمد نصیر صاحب، بھائی محمد شفیق صاحب، تمام برادران
جنہوں نے بڑے تو اس کو احتشام نال اس محفل مبارکہ واسطے اپنی کاوشاں پیش فرمایا. بھائی عثمان صاحب اللہ رب العزت سارے دی حاضری نو قبول اور مستجاب فرمائے. قرب جوار تو تسی بھی تشریف لے کے آئے. رسول عربی صلی اللہ علیہ وسلم دے جوڑے پاکاں دی خیرات چ اللہ کریم سانو سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. فیصل آباد والے یقین کرو میں پورے پاکستان چ اعلان کرنا اور اکثر میں گڈی چ بیٹھے بھی یہ گل کرنا کہ اس ویلے اگر میں کہواں کہ پاکستان دے اندر محفل میلاد شریف دا مرکز ہی کوئی جگہ وہ لاہور دوسرا فیصل آباد ہے. یعنی لاہور اور فیصل آباد اس ویلے بالکل میلاد شریف دی محافل دا مرکز ہے. سجی رات 2 بجن 3 بجن 4 بجن بعض دفعہ تے فجر دی اذان میری تقریر ہو جاندی ہے اور یہ ایسے دیوانے نے اس طرح بیٹھے ہوں گے رات دے 3 بجے بھی آجو تو انجھے لگتا جو محفل ہونی شروع ہوئی. لاہور نو میں کہنا ہونا جاگتا ہوا شہر. اسا بچپن سے کو کہانی کتاب پڑھی کہ سوتا ہوا شہر سارے سوتے سے. لاہور نو میں کہنا جاگتا ہوا شہر جدو جاؤ ادو جاگ دے ہوں گے. مگر فیصل آباد دے بارے بھی میں یہ جملہ بول سکنا ہوں کہ یہ جاگتا ہوا شہر ہے ماشاءاللہ. عاشقاں دا شہر ہے سریلے لوگاں دے پڑھے لکھے لوگاں دا اور بادب بالحاظ عشق والے لوگاں دا شہر ہے. اور الحمدللہ میں دیکھے کہ فیصل آباد دے سینے دے اندر کینہ نہیں مدینہ ہے. بہت پاکیزہ تخیلات والے لوگ ہو ماشاءاللہ. جی حافظ جی آئے نا جی ماشاءاللہ. حافظ جی نو آج پچھے بٹھایا بھائی تو سا کدھر ہیں ماشاءاللہ. حافظ جی بھی آئے نا بے شک بے شک بے شک بے شک بے شک بے شک بے شک. گرامی قدر حضرات اس محفل واسطے نوجوانہ نے 2-3 مرتبہ ٹائم لیا. محبوبی صاحب نے دس رہے سن کہ پہلے کرونا وچ کینسل ہو گئی, پھر ایک مرتبہ روڈ بلاک سن میں نہیں آ سکیا, پھر ایک مرتبہ انہوں دے بھائی بیمار ہو گئی میں نہیں آ سکیا, تو چوتھی مرتبہ انہاں ٹائم لیا تے اج میری واری آئی. پھر تو وہ بیچارے ڈرے ہوئے سن کہ پتہ نہیں اج بھی کی ہو جانا ہونا کہ نہیں آسی سامنے. مگر الحمدللہ میرے واسطے خوش بختی کہ میں حاضر ہو گیا. ہن میں ایک تقریر کر کے آ رہا فیصل آباد اور میں پورے رستے چ دیکھا کہ موٹر سائیکلاں تے نوجوان اتھوں سارے اتھے آ گئے ماشاءاللہ. تو کتنے خوش بخت ہو تسی یقین کرو کہ رات نبی پاک دے ذکر واسطے گزر گئی. کسی دی رات کدھرے گزر رہی, کسی دی رات کدھرے گزر رہی, تو ہاڈی رات نبی پاک دے ذکر چ گزر رہی ہے. جدو قیامت نے اس رات دا مل پینا نا پھر تو سائیں تمنا کرنی اس دن کہ یا اللہ کاش میری زندگی دی ہر رات ہی ذکر مصطفیٰ چ گزر جا دی. اللہ کرے نہ چمک دیاں پیشانیوں نو اللہ اس طرح با نور رکھے. اللہ کریم نہ پیشانیوں نہ اپنی بارگاہ چ ہمیشہ جھکن دی توفیق عطا فرمائے. گرامی قدر نوجوانوں نے اج میرے ذمہ ایک عنوان لگائے, کہندے نے کہ اج سانو عظیم عاشق رسول فناف الرسول خیر التابعین سید التابعین حضرت سیدنا و مولانا و اولانا حضرت خواجہ اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ کا ذکر پاک سناؤ. اس عظیم عاشق رسول دا ذکر خیر کرنا ہے. اللہ کرے سانو انہاں دے عشق دا ایک قطرہ مل جائے. محمد اسد وچا ماشاءاللہ سمندری تو جدوں میں فیصل آباد پاویں ہفتے چ 4 بار بھی آواں تے اس سمندری تو موٹر سائیکل تے, اور موٹر سائیکل بھی بڑی تیز چلاندا ہے. اللہ اپنے حفظ و امان چ رکھے. کی نام بیٹے دا محمد فیضان. اے بچہ جی انہاں پیار کردا ہے, اے بس تسی غور کریا جی جدوں تک میں بیٹھا رہاں گا اے بس ویکھی جائے گا جی. میں نو کہنا پتر جی کیوں ویکھدا رہنا میرے ول, کہندا میں تانوں ویکھن ہی آوندا. بڑی محبت کا اظہار کردا ہے محمد فیضان بیٹا بھی. اللہ تبارک و تعالی ساریاں دی جوانیاں نو پاکیزہ رکھے, ہمیشہ نبی پاک دے صدقے حفظ و امان عطا فرمائے. گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ پڑھی. رب تعالیٰ نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا و قیاما. سادہ جو ترجمہ ارشاد فرمایا وہ لوگ جنہاں دیا راتاں اپنے رب دی بارگاہ چ سجدے اور قیام دی حالت وچ بیت جاندیاں نے. اللہ نے قرآن مجید وچ ارشاد فرمایا کہ اسا رات نو سکون نہیں بنائے, لتسکنوا فی, فرمایا رات نو سکون نہیں بنائے, ادھے چ سکون رکھے.
دنیا دار اس سمجھنے کہ خود اللہ نے رات سکون لئی نہیں ساؤن نہیں بنائی اساں زندگی دیا راتاں سو کے گزار دیتی ہیں سکون واسطے شاہ جی اللہ والیاں دسیا کہ کسی نو رات سو کے سکون ملدا ہے تے کسی نو راتی جا کے سکون ملدا ہے کسی نو رات بستر تے لیٹ کے سکون ملدا ہے تے کسی نو مسلح تے رات نو کھلو کے قیام کر کے سکون ملدا ہے تے کسی نو سکون وچ سکون ملدا ہے تے کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑک کے سکون ملدا ہے سکون اپنا اپنا ہے کسی نو سو کے ملدا ہے کسی نو جاگ کے ملدا ہے ڈاکٹر غلام مصطفیٰ صاحب اے سارے نوجوان بھائی شفیق جتنے آئے نے اس سارے سکون لے آئے نا آج ہر انسان چاہتا میں نے سکون مل جائے موبائل تے سکون تلاش کر رہے کاش میں موبائل فیس بک کروں گا میں نے سکون ملے جا کے پارک چ بیٹھے گا میں نے سکون مل جائے بستر تے آرام کرے گا خورے میں نے سکون مل جائے ہر انسان سکون دی تلاش ہے میرے بابا جی تاجدار چورہ شریف فرماندے نے کہ انسان گوشت والی دکان تے چلا جائے تے کبھی کہ میں نے 2 گز کپڑا دے دیو ملے گا اور کپڑے والی دکان تے جا کے کبھی میں نے 3 کلو گوشت دے دیو ملے گا نہیں گوشت والی دکان تو گوشت ملے گا اور کپڑے والی دکان تو کپڑے ملے گا اللہ نے اپنا سکون اپنے ذکر دی دکان تے رکھے اللہ بذکر اللہ تطمئن القلوب دلاں دے چین تے سکون او دی یاد وچ رکھیا گیا پتہ چلے آ کہ نہ تے موبائل وچ سکون ملنا ہے کیونکہ رب نے اتھے رکھیا ہی نہیں اس دکان تے سودا ہی نہیں نہ تینو کسی پارک وچ نہ فلم دیکھ کے سکون ملنا سکون تینو اس دکان چ ملنا ہے جتھے اللہ تے او دے محبوب دا ذکر کیتا جاندا ہے تو کہ رب نے سکون رکھیا ہی ہے اسی سارے سکون دی تلاش چاہے اج بستر ہے نیند کوئی نہیں کمائی ہے برکت کوئی نہیں اولاد ہے ادب نہیں بیوی ہے وفا نہیں کیوں او دی وجہ ہے کہ اسی سارے سکون دی تلاش چاہ مگر جتھے سکون ملدا ہے اسی اس دکان تے نہیں جا رہے تو گرامی قدر حضرات اللہ نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما او لوگ جنہاں دی رات اپنے رب دی مالک دی بارگاہ چ قیام تے سجدے دی حالت وچ بیت جاندیاں نے داتا صاحب دے دربار تے جائیے تے کیوں سکون ملدا ہے بابا فرید دے دربار جائیے تے کیوں سکون ملدا ہے چورہ شریف چلے جائیے تے کیوں سانو سکون ملدا ہے پتہ چلے آ کہ یہ لوگ نے جنہاں نے رب نو اتنا راضی کر لیا کہ رب نے اپنے سکون والی دولت اس دکان تے رکھ دیتی ہے ٹرین تے ہر جگہ تو گزر دیئے تے کوئی دوست جا کے ٹرین دی سڑک تے کھڑا ہو جائے لائن تے کھڑا ہو جائے ریلوے لائن تے کھڑا ہو جائے تے آکھے تو ٹرین گزرنی ہے تے میں بیٹھ جاواں گا وہ بیٹھ سکے گا نہیں تو ہاڈے ورگا کو سیانہ کہے گا کہ ٹرین تے گزرنی ہے پر بیٹھ نہیں سکدا اگر بیٹھنا ہے تے جا اسٹیشن تے جا اتھو بیٹھ کے آ اسی طرح اللہ نے اپنی رحمت تے ہر جگہ رکھی ہے پر رب فرماتا جے میری رحمت لینی ہے تے کتے داتا علی حجویری دے اسٹیشن تے آ کدھر بابا فرید اسٹیشن تے آ اسٹیشن تو تینوں رحمت ملے گی تینوں سکون ملے گا اللہ نے اپنے اس سکون تے رحمت دیاں دکانہ بنا کے رکھیاں نا جتھو سکون ملدا ہے پڑھو قرآن اچھا بولیا جے سبحان اللہ اے جھنگ تو آئے نے تقریر سنن واسطے نہیں آئے اے بھی سکون لین آئے نے تے سکون کتھے بے او ذکر مصطفیٰ تے ذکر خدا بیچے اس سارے سکون دی تلاشی آندے نے ساری رات اچھا سبحان اللہ بولو تے پڑھیو قرآن پھر نہیں انج تے نہ کرو ہن میں فیصل آبادیو تہاڈی اتنی تعریف کیتی ہے روند نہ مارو تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ 4 سال بعد واری آئیے تو 4 سال واری جڑی سبحان اللہ جوڑ کے رکھی ساری مینوں دے دے میں نال لے جاواں جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چوک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اسٹیج والے ادھر تھوڑا جا اونچا بولے مینوں پتہ لگے میں اپنے گوانڈیاں 'چ بیٹھا ہوئے
یا اللہ جڑا جنہ اچھا بولے انہی جلدی مدینے جاوے تے جڑا اس تو اچھا بولے کملی والا یا آپ ہی آ جاوے یا اللہ تیرا کی جاندہ جاگ دے اما فرچنو حضور دی زیارت نصیب فرما جڑا سارے تو اچھا بولے سبحان اللہ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن کی ہویا آخی راتی نبی پاک دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلا جنوبهم ویتفکرون فی خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا چاروں آیتاں میں رب نے جاگن والے دی تعریف کی اللہ فرمائے او جڑے جاگ دینے او جڑے جاگ دینے او جڑے جاگ دینے اس ساڑھے سارے بابے سانو پیغام بھی جاگن دا دیتا کدے بابا فرید فرما دینے اٹھ فریدہ سوتے آ بھائی سارے بابے جاگن دا پیغام سون دا کسے نہیں دیتا تے الف لامیم دی الف تو لے کے بناز دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے بیکھ لو اللہ ایک جگہ بھی قرآن چکدرے سون والے دی تعریف نہیں کیتی رب نے جدو کیتی ہے جاگن والے دی تعریف کیتی بابا فرید بھی فرما دینے اٹھ فریدہ سوتے آ تے جھاڑو دے مسید تو ستا او جاگدہ تیری ڈاڈے نال پرید کدے بابا بلے شاہ پکار کے فرما دینے اٹھ جاگ کراڑے مار نہیں اٹھ جاگ کراڑے مار نہیں اس سون تیرے درکار نہیں فرما دینے سون آیا کدے بابا پیر بارت شاہ بول کے کہندہ رے رات دا جاگنا بہت اوکھا ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا چور سن خاطر دوجا جاگ دا خاص بیمار راتی ایک جاگ دا عشق دی مرض والا دوجا جاگ دا یار راتی وارث شاہ میاں سب سو بیندے ایک جاگ دا پروردگار راتی سورے بابے جاگن دا پروگرام تے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے رات پوے تے بے دردانو نیند پیاری آوے درد مندانو یاد سجن دی ستیاں یان جگاوے بابے سارے جاگ تے آنکھوں تے سلطان باؤ دے دربار تے بھی لے چلا یعنی سارے بابے ہی جاگت دا پروگرام دے رہے سانو کہتے ہیں وہ جاگو او بھائی جاگو قبر چا سونا یہ تھے ہی جاگ لو بڑا سونا کسے جگانا نہیں ہوتے اینا سونا ہوتے کسے جگانا ہی نہیں تے جے جاگنا ہی ایتھے ہی جاگ لائے اتھے تیرے جاگت دے مل پا دیتے جاون گے چلیے پیرے باہو دے دربار ہوتے بے مرشدہ تے بولے ہی نہیں نا مودے نہ کہتے مرشد والا بولے سبحان اللہ جدی امی نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالیا او بولے سبحان اللہ کیونکہ میں آج گل تو انہوں سنانی ہے جگراتے والے دی جنہوں جگراتا لگ گیا اس واسطے میں گل جاگن دی شروع کی تھی کہ رات بھی آ رہی ہے نا شب برات جاگن والی رات آ رہی ہے میں کہتا رہا میں فیصلہ بات دے نوجوانوں نے تیاری کرا جا اس رات واسطے بھی عارفہ دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیا بے تے دن بہت حیرانی او عارف دی کل عارف جانے کی جانے نفسانی او کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان دنوں
باہو جنا ملیا پیر جلان شاہ جی اج دا نوجوان چوک چ کھلو کے ساری رات جاگ لیندے موبائل تے 4-4 5 گھنٹے جاگ لیندے فیکٹری اوور ٹائم لگانا پہ جے رات جاگ لیندے کاروبار چ گھاٹا پہ جے نیند نہیں آندی گھر مہمان آ جمن گپا مار کے سردیاں دی رات گزر جاندی یاراں دوستاں چ بیٹھے رات گزار لیندے جسم چ بیماری آجے بندہ رات جاگ لیندے اتو آواز ہوندی ہے یاراں لی بھی جاگ لینا ہے انگ ساکھاں لی بھی جاگ لینا ہے کاروبار لی بھی جاگ لینا ہے بیماری لی بھی جاگ لینا ہے کدے رب لی بھی جاگ لینا کدے میرے لی بھی جاگ کدے ساڑے لی جاگ کے تے صوفیاء فرماندے نے لگی والے دی اکھ نہیں لگدی لگی والے دی اکھ نہیں لگدی اے رفیق تو تارے گندا رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے جنہ دی اکھ ماہی نہ لگی ہوئے نا عشق میں خواب کا خیال کسے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی شاہ جی نہ لگی آنکھ جب سے آنکھ لگی اکھ لگ جائے تو پھر اکھ تے نہیں نہ لگ دی جدو کسے نال اکھ لڑ جائے پھر اکھ نہیں لگ دی عشقی قدا جڑا انسان نو بستر تو اٹھا کے مسلے تے نہ بٹھاوے وہ بھی کوئی عشق ہے جڑا بستر تو اٹھا کے مسلے تے نہ بٹھاوے وہ بھی کوئی عشق ہے گرامی قدر حضرات جڑا نیند ہی نہ اڑاوے وہ کھادا عشق ہے جڑا تیری مالک نہ لو ہی نہ لگاوے وہ کھادا عشق ہے میری ملت دے نوجوانوں ادھی رات و رات ڈھل جائے نا تے کدے کدے اٹھیا کرو اس ویلے وضو کر کے نا تے کدے رکوع چ نیویں آؤ کے تے کدے سجدے چ نیواں آؤ کیا کر سبحان ربی العظیم سبحان ربی الاعلی تے ادھی رات ویلے نا اندھیرے چ کدے نیواں ہو کیا کر آ ویکھ لے تو اونچا میں نیواں تو اونچا میں نیواں تو عظیم میں نیواں تو اعلی تو آواز آوے گی تو ادھی رات ویلے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا کیا کر میں سویرے تینوں سارے جگ تو اونچا کر دیواں گا سارے تو اونچا کر دیواں گا جڑے اس ویلے اودی بارگاہ چ روندے نے نا او مقدراں تے نہیں روندے ادھی رات رات ڈھلے نا اس ویلے انہوں سنایا کر اپنیاں اس ویلے سنایا کر وہ کہندا سی نہ تم والا نو میں تے نہیں سوندا تے تو سو کے مینوں ڈھونڈدا ستیاں نو یار نہیں ملدے رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا اے معراج دی رات گزری ہے نا اور رات گواہ کہ عشق پاویں مجازی ہوئے تے پاویں حقیقی ہوئے محبوب راتاں نو ملدے شاہ جی عشق پاویں مجازی ہوئے پاویں حقیقی ہوئے شب معراج گواہ کہ محبوب راتاں نو ملدے محبوب راتاں نو ملدے جو تو اپنے رب نو ملنا چاہنا پھر راتی اٹھیا کر حضرت بی بی رابعہ بصری تہجد دی نماز پڑھیاں پڑھ دیاں تے چور آ گیا چور آ کے سارا کمرہ پھول کے ٹر پیا تے انہیں ویکھیا فقیر دا بوا کچھ نہ ملیا وہ ٹریا باہر نکلن لگا نا تے ادھر رابعہ بصری رضی اللہ تعالی عنہ نے سلام پھیرا تے چور نو جاندیاں ویکھ کے فرما دیاں کچھ ملیا ہی مڑ کے کہنے لگا کچھ نہیں ملیا فرما لگیاں فقیر دے بوے آیا خالی نہ جاویں واپس آ جا اندر بے کچھ نہ کچھ ملے گا وہ پھر گیا تے جا کے نا ایک لوٹا پکڑ کے لیا کہنے لگا اے مٹی دے ایک لوٹا ہی ملیا ہے وہ جتنے بعد بی بی جان وضو فرما دیا سان آپ نے فرمایا چل کچھ تے ملے ہے نا فرما دیا چل فارغ بیٹھا تے انج کر وضو کر کے آنا درا تے میں تیرے واسطے کچھ ڈھونڈ رہی ہوں کچھ دے کے تینوں بھیجنی آ اے نا کی فقیر دے بوے گیا تے خالی آ گیا انہیں بھی خیال آیا چلو وضو کر لینا انہیں وضو کیتا آپ فرما دیا تو 2 نفل پڑھ میں اکٹھا کرنی ہے تیرے واسطے انہیں جا کے چور نے اندر مسلح بچھایا تے اے اس طرح کر کے جدو نیت کی تھی سجدے چ گیا نا
تے ادھر بی بی رابعہ بصری بھی سجدے چ ٹر گئیاں آپ سجدے چ رو کے فرماتی کہ میرے کھلے آیا سی کچھ نہیں ملیا میں تیرے کھل بھیجی آئی رو کے فرما دیا میں تیرے کھل بھیجی آئی رو کے عرضہ کر دیا نے یا اللہ خالی نہ جاؤن دیوی اج تیرے بلیہ دے دروازے تے آئی نوجوانے در رابعہ بصری نے سجدے چ دعا کی تھی ادھر چور سجدے چ گیا ادھر دل دی دنیا بدل گئی ادھیاں چیخاں نکل گئیاں رو کے کہن لگا یا اللہ ساری زندگی چوریاں کرتا رہا ساری زندگی پاپ تے گناہ کرتا رہا دس میرے گناہ میں تیرا کی بگڑیا رو کے کہن لگا جو معافی دے دے نوجوانوں ساری رات کو سجدے چ گزر گئی فجری ویلے دیاں دانا ہی ہویاں او چور اٹھ کے ٹر پیا حضرت بی بی رابعہ بصری فرما دیاں نے دس کچھ ملی آئی اس چور دی چیخ نکل گئی آسمان والی اشارہ کر کے کہنے لگا مل گیا حضرت رابعہ بصری رو پئیاں عرض کر دیا ربا انہوں ہی کو سجدے چی مل گیا مینوں کیوں نہیں مل داؤ اتنی آواز آئی انہوں تیرے صدقے ملیا تیرے صدقے ملیا انہوں تیرے صدقے ملیا آمین آمین اللہ کرے تو انہوں اللہ ہو لگ جائے اللہ کرے انجی کر دے رہا کرو راتی اٹھ کے نا کدھرے ویلے اس طرح کر کے نا اس طرح اکھ بند زبان تالو نہ لگا کے تے سانس نہ اللہ کدے کر کے ویکھیا جی ویکھیا جی چورے والے بابے دا فیض کیویں ماشاءاللہ آمین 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 اسی نقش بندی ہیں نا تے حضرت خواجہ بہاؤدین نقش بند بخاری دے منن والے ہیں نا یہ بابا جنہوں نقش بند کیا جاندہ ہے تے سانو نقش بندی پتہ کیوں کیا جاندہ ہے وہ حضرت خواجہ بہاؤدین نقش بند بخاری رحمت اللہ علیہ گزر ہے تے ایک کمیار نا وہ آوے دے اتنے نا شاہ جی برتن پیا بناوے مٹی دے بڑے بڑے سونے فیصلہ باد دے نوجوانوں اے مٹی دا ڈھیر پیا ہوئے تے 1 2 3 4 5 7 10 20 سال پیارے 100 سال 200 سال ہزاراں سال بھی پیارے ہوئے تو مٹی دی مٹی ہے وہ ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کولو کمیار گزر جائے تو مٹی نو اٹھا کے نال لے جائے وہ پھر انہوں گو کے نا تے مٹی دے پھر تھوڑے تھوڑے کوئی پیالہ بناوے گا کوئی کناری بناوے گا کوئی ہانڈی بناوے گا کوئی طباق بناوے گا سونے سونے دے برتن تے ضرور بنا دے گا پر جی وہ مٹی کاریگر دے ہاتھ ہی نہ لگ دی تے مٹی دی مٹی پر جے کاریگر دے ہاتھ لگ جائے تے تیرا تے میرا وجود بھی ایسے مٹی دے ہی بنے ہیں جے تے کاریگر دے ہاتھ نہ لگے تے مٹی دی مٹی ہے پھر علامہ اقبال پکار کے کہے گا بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے تو مسلمان نہیں خاک کا ایک ڈھیر ہے جے تے کاریگر دے ہاتھ نہ لگے تے ڈھیر ہیں تے جے لگ جائے کاریگر دے ہاتھ تے بے پھر کڑیاں کڑیاں سونیاں شاہ بنا کے دیتا ہے بس دعا کرے اگر کسی کاریگر دے ہاتھ لگ جائے کسی کاریگر دے ہاتھ لگ جائے نہیں تے ڈھیر مٹی دائی ہے جے کاریگر دے لگ جائے ہاتھ حضرت خواجہ بہاؤدین نقش بند بخاری ویکھرے کمیارنا برتن پیا بناوے آپ جڑے برتن تے توجہ کرن او برتن اتارے تے اتے لکھے ہوئے اللہ
یار نے جدو ویکھیا نا کہ بابا توجہ کردا تے برتنا تے اللہ لکھیا جاندا ہے، پکار کے کہنے لگا اے نقش بندے عالم نقشے میرا ببند، نقشے چو نہ ببند کے گویند نقش بند، کہنے لگا سونیا اے بھی پیالے مٹی دے تے میں بھی تے مٹی دا ہی بنیا، میرے تے بھی لکھ بابے نے ایک کی نگاہ کی تھی تے دلو تے اللہ لکھ دیتا۔ اس دن تو بعد لوگ کہتے سن نقش بند، جدے بابا نگاہ کردہ اسم ذات اللہ دے دل تے نقش کر دیندے، لہذا آج جڑا نقش بندیاں دا سلسلہ ہے نا، ماشاءاللہ کے ڈی ساؤنڈ والے بھی میں دیکھنا اکثر انہاں نقش بندی ٹوپی پہنی ہوندی ہے نا جی، تے اے ساڈا جڑا سلسلہ ہے نا اے بلند آواز نال نہیں، اے سانس نال، انہوں کہندے نے پاسے انفاس، ایک کدے میرے کو کلے بھی آجے پھر میں دساں گا کی ہوندہ تے کی میں کری دا جڑا بابیاں کو لساں سکھے ہو تو انہوں سکھا دے آؤ مڑ واپس چلیے رات دا جاگنا۔ پیر باو رحمت اللہ علیہ فرما دینے ایک جاگن ایک جاگ نہ جانن ایک جاگ دیا ہوئیں ستے ایک ستے آئی جا واصل ہوئے ایک جاگ دیا ہوئیں مٹھے جے کگو جاگے او جڑا لیندائی سا پٹھے میں قربان تینا تھی باہو جنہ کھو پریم دے جتے پریم دے جتے ہو وہ کھو کیڑے نہیں جڑے بابے نے چٹیاں داڑیاں والے کدھرے مائی نو تے کسے بابے نو کھو جتدیاں ویکھیا نا وہ پتہ وہ ٹنڈا ہوندیاں سا تے پانی دے وچوں اس طرح کر کے جدو کھو چ پانی نکلدا سی ایک ایک کر کے تے ایک ایک کر کے نکلنا اے جڑا تیرے ساواں دا بوک ہے نا اے وی او کھو پریم دے جتے ہو ایتھے بھی کدے ذکر دی تسبیح چلاوے نا اے تسبیح دے دانے نا تو کی پڑھ دو اللہ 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 اے بھی تو تیرے دانے نے آ جڑا تیرا ساہ آ رہا ہے ساواں دا بوکا چل دیا ہر ساہ نو ایک دانا سمجھ پڑھی جا اللہ پھر ہر سانس تے پڑھ اللہ پھر ویکھ لو گرامی قدر حضرات اج میں اس جگراتے والے دا ذکر کرن لگا نام اویس چلیے عشق دے پڑھنے ہوں اے میں کیتی ہے توڑی تربیت کوئی نوجوانہ دی تاکہ اللہ کرے جگراتا لگ جائے نام اویس ماں دا نام بیدار بی بی تے باپ دا نام عامر قبیلے دا نام مراد حضرت سلیمان علیہ السلام دا امتی قبیلہ سے علاقے دا نام محلے دا نام کرن ملک دا نام یمن محلے نو کرن اس واسطے کیا جاندہ ہے کہ جب اس محلے نو بناون واسطے زمین کھودی بنیاد کھودی تے وچ جانور دا گائے دا سینگ نکلیا اس علاقے دی زبان چ گائے دے سینگ نو کرن کیا جاندہ سی محلے دا نام رکھ دیتا گیا کرن سینگ والا محلہ حضرت خواجہ ویسے کرنی نو اپنے محلے کرن دی وجہ تو کرنی کیا جاندہ ہے جس طرح انہوں کہندے نے نسبت مکانی فیصل آباد رہن والے نو فیصل آبادی کیا جاندہ ہے سیالکوٹ رہن والے نو سیالکوٹی کیا جاندہ ہے لاہور رہن والے نو لاہوری کیا جاندہ ہے پاکستان رہن والے نو پاکستانی کیا جاندہ ہے انہوں کہندے نے نسبت مکانی حضرت خواجہ ویسے کرنی نو اپنے محلے کرن دی وجہ تو کرنی کیا جاندہ ہے آپ دے بچپن دا کوئی واقعہ کتاب چ نہیں ملدا کوئی تذکرہ نہیں ملدا تذکرہ اتھو ملدا ہے جدو آپ نے نبی پاک دا کلمہ پڑھیا پتہ لگیا عزتہ انہاں نو مل دیاں نے جڑے در مصطفیٰ تے آ جاندے ذکر انہاں دے ہوندے نے جڑے در مصطفیٰ دے غلام تے نوکر بن ورنہ پہلے بھی تے اوہی ہو ویسے نا تذکرہ ہی کوئی نہیں
نبی کریم علیہ السلام نے اعلان نبوت کیتا تے سرکار دا پیغام ہواواں تے فضاواں چ اڑدا اڑدا جدوں یمن پہنچیا تے حضرت خواجہ ویسے کرنی نبی پاک دا نام سنیا نا تے خیال آیا نام ایڈا سونا ہے ماہی کنا کو سونا ہوئے گا بس نام ہی سنیا سرکار دا کلمہ پڑھ لیا آری باللہ لوگ ارشاد فرماندے نے جیڑے دن دا جیڑے دن دا نام تیرا میں وچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑیا جس دن دا تیری تے میری امی نے مینوں تینوں کلمہ پڑھایا عشق نہیں لگ گیا اس دن دا سونے نا جامو دے امامہ کان چ اذان سنا دیندیاں کہ پتر دے کان چ آوندی محمد دا نام پے جائے اینو پتہ رہے تے یاد رہے میں آیا بھی سونے دے نا تے میں جانا بھی سونے دے نا ساڈے سودے تے پہلے دن ہی قبلی والے نال ہو جاندے نے کلمہ پڑھ کے سی وک جانے ہماہی دے نال ہیں او بی بی نے نکاح پڑھیا ہوئے نا شوہر نال کلمے پڑھے ہون تے وفا کر دی کہ نہیں او ساری زندگی اس کلمے دی لاج رکھ دی نشئی بھی ہوئے مارے بھی تے لوگ کہنے دینا کیوں وسری کہندی ہے دینا میرے پیو نے کلمے پڑھائے سن یارو جیویں دا بھی ہوئے کلمہ پڑھ کے تے لاج رکھ دیئے تے ساڑھا تے ہے ہی سونا جتے نال اساں پڑھے نہیں خود جتے ہے ہی کوئی نہیں کلمے دا میرے نبی نال میرا تیرا رشتہ ہے نا بھائی ہیں جڑے دن دا نام تیرا میں وچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑیا حضرت خواجہ ویسے کرنی نے کلمہ پڑھ لیا 20 سال کلمہ پڑھ کے نبی پاک دے دور چ گزارے 20 سال پر حضور دی دید نہ کر سکے حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ ہر ویلے اس ٹوچ رہندے کو میرے یار دی گل سناوے کوئی یار دی گل سنا پتہ لگا حضور مدینہ طیبہ آگے نے ہن دل دی تمنا ہے میں کدے مدینے جاواں تے یار نو ویکھ کے آواں پتہ چلے نبی پاک بکریاں چار دن ڈگوری پکڑی تے اونٹ تے بکریاں چارن ٹور پہ یار دی آ بھی سنت ادا ہو جاوے لباس اتاریا تے فقیری دا لباس پہن لیا تے اونٹ دی کھل دا لباس پہن لیا نوجوانوں سارا دن اونٹ چار دینے تے شام ویلے گھر آندے نا تے آ کے پنڈ دی اروڑی تے چلے جاندے نے جتھے لوگ کوڑا سٹ دینے اوتھے جا کے تے کھجور دیاں گٹھلیاں جڑا سارا دن لوگ سٹ دینے او کٹھیاں کر کے بیچ کے دو درم کما دینے ایک دنم خیرات کر دیندے تے ایک دنم دا کھانا پکا کے ماں نو کھلا دیندے ایک دن آپ کھجورا دیا گٹکا پیا کٹھے کر دیتے کہ کتا بھی روڑی تے نا اپنا رزق تلاش پیا کرے کتے نے فقیر نو ویکھا تے کتا بھونکیا کیونکہ فقیرہ نو کتے بھونک دینے تے فقیرہ نو کتا ہی بھونک دینے ہے نا کتے فقیرہ نو بھونک دینے تے فقیرہ نو کتا ہی بھونک دینے پر وہ کتا جڑا فقیر نو بھونک دا کتے نو اے نہیں پتا ہوندا کہ آواز سگاں کم نہ کنا دے رزق گدارا کتیاں دے بھونکن نہ کدے فقیراں دے آٹے نہیں گھٹ دے کتے بھونک دے رہ جاندے فقیر او لگا جاندا ہے وہ اگلی نکر تے جاوے تے مائی آواز دے کے کہندی ہے بے فقیر اپنے حصے دا آٹا لے جا کتا بھونک دے رہ جاندے کتے فقیراں نو شاہ جی بھونک دے نے تے فقیراں نو کتا ہی بھونک دے او کتا فقیر وال ویکھ کے بھونکیا نا تے اونے بھونکے تے جدو حضرت خواجہ ویسے کرنی نو اے ویکھیا تے آپ نے اودے وال ویکھنا تے ایک جملہ فرمایا سنو تے ساری تقریر اسے تے ختم ہو جائے یقین کرو ساری تقریر دا نچوڑ جملہ حضرت خواجہ ویسے کرنی کتے وال ویکھ کے فرمان لگے جے قیامت نو میں پل سے رات تو گزر گیا سنو دل بے کرنا فرمان دے جے میں قیامت نو پل سے رات تو گزر گیا تے میں چنگا تے جے ڈگ پیا تو چنگا اینو کہندے نے فنا دا مقام
کتا ذلیل ترین مخلوق ہے، ذلیل ترین مخلوق ہے کتا۔ حضرت خواجہ ویسے کرنے نے اپنی ذات نو ایسا ذات مصطفیٰ چ فنا کر دیتا، کتے نو پہ فرمان دینے جے قیامت نو پل سے رات تو گزر گیا تے میں تیرے نالو چنگا، تے جے میں پھنس گیا تے تو میرے نالو چنگا۔ فیصلے تے اتھے ہونے۔ سائیں سردار نے آکھیا سی او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں، جو مڑیاں سردار سجن تو تکیاں جوگیاں رہیاں۔ یاد رکھیو جی کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آدھرو درجے لے جاندہ، ادھو رہندہ ہی کک سردار سائیاں جدوں اپنا ہی کک نہ رہ جاندہ۔ خواجہ بیس نے کک نہ چھڑیا یار پچھے، کک نہ چھڑیا۔ ساری رات ایک قیام چ گزار دینے، کو سجدے چ گزار دینے تے سارا دن روزہ رکھ کے اونٹ چار دینے۔ حضرت شیخ شرف الدین یا منیری رحمت اللہ علیہ فرما دینے، ایک دل فرشتیان خوشبو سنگی، ایک دوسرے نو ملائکہ پوچھ دینے خوشبو کتھو یا رہی، 7 لاکھ سال تو یہ میں دی خوشبو کدے نہیں سنگی۔ ایک فرشتہ کہنے لگا حضرت جبریل نو پوچھنے آؤ، جبریل امین نے آگے منو بھی پتا کوئی نہیں، میں کملی والے کو پوچھ کے آنا ہوں۔ جبریل کملی والے کو لے آگے، عرض کی تھی کملی والے آؤ، اسی سارے فرشتے خوشبو پہ سنگنے آ، سنے آ کتھو یا رہی، میرے آقا نے فرما جبریل چپ کر جاؤ، اے عشق دراز ہے۔ عرض کی تھی کملی والے میں فرشتیاں نو جواب دینا ہے، دسو خوشبوئیں کتھو آ رہی ہوں؟ میرے آقا نے فرمایا جبریل میرا ایک اونٹا والا یار ہے، انہیں اونٹ چار دیا میرے عشق وچ ہوکا مارے ہے، او دے ہوکے دی خوشبو پہ ہوندی ہے۔ عرض کی تھی کملی والے او اونٹا والا یار کون ہے؟ فرمایا دا نا خواجہ اویس کرنی۔ فنا دا مقام بے کتے نو فرما رہے نے، یہ میں قیامت نو پل سے رات گزر گیا تے میں چنگا نہیں تے تو چنگا، تے عدمت ویک ہو کے فرشتے مار دینے خشبوں میں عرصہ تے پہیاں جا دیا۔ عاشق دا ہو کیا نا لے چلنا میاں محمد بخش دے دربار تے، تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی۔ میں نے پتہ رات 2 بجے بندہ سبحان اللہ کہیں جو کریں دئی تے جے ہے کوئی گنجائش تے تھوڑی جی سبحان اللہ فرماؤ۔ سچی دسا میں میرے رسول تے بیٹھا اے تقریر جڑی میں تانوں ہن تک سنائی نہیں، میں اپنا ہی رانجا پیارا راضی کر رہا، میں اپنا رانجا راضی کر رہا، تواڈے والی تقریر تے ہن میں شروع کرن لگا ہاں۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دل ہنجو ہاڑے ہنجو ہاڑے مڑ نہیں آیا پھر محمد بیت گیا برساتا۔ کون ہے دیوالی جدو مدینہ طیبہ ہجرت کر کے آئے تھے، عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے۔ مدینہ طیبہ دے باہر کھلو کے نبی پاک نے مشرق پر چہرہ کیتا، سینہ ایک اقدس تو کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس میرے نبی لائے رہے۔ صحابہ ویخ دے اگلے دن پھر تیسرے دن تے نہ رہا گیا تے حضرت عمر فاروق نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا ادھر کیے روز کھلو کے ادھر چہرہ انور کر کے تے سانس لے دیو ادھر کیے۔ سید عالم نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن، حضور نے فرمایا صحابہ ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دا شہر چک محمد دا دیوانہ بسدا ہے، فرمایا ایتھے آ کے کھلواں تے مینوں رحمان دی خوشبو آندی ہے۔
تے جو سیالکوٹی پنجابی زبان دا ترجمہ کران تے میرے آقا فرمائے تھے آکے کھلواں عاشق ولو ٹھنڈیاں ہواواں ہو دیا نے صحابہ نے خیال آیا کملی والیا پتر اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے مدینے اسی آگے تن من دھن تیرے پیچھے اساں وارے جائے دادا مکہ چھڑ کے مدینے اسی آگے تے سونے تو مدینے بے کے ہو دینا پیار کری جانا ہے جڑا کدے آیا بھی نہیں عرض کیتی حضور کون ہے وہ کون ہے یا رسول اللہ کالیں دیوالی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے او دے دن گرودے چ گزر دے نے اونڈ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا تے جسم تے برس دی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ شفا دے دے فرمایا سارے جسم تے شفا آئے ایک ہاتھ تے درم تے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ جد لوگ روندے نے وہ حسدہ ہے جد لوگ حسدے نے اور روندہ آئے عرض کی تھی سونیا ہور نشانی کی ہے فرمایا دنیا دیا گلیاں چنو جاندہ ہی کوئی نہیں آسمان دیا گلیاں چے فرشتے گلہ یوں دیا کر دینے عرض کی تھی کمنی والے ایڈا یا شکے ہوندہ کیوں نہیں فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے اکھلا کے ماں دیا خدمتہ پہ کر دائے عرض کی تھی سونے او دا نا کی ہے فرمایا او دا نا خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والے او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آجے نبی نو ساڑھا پتہ کوئی نہیں فرمایا سجا عشق لے کے کائنات کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی عاشق کدھرے بھی ہو گئے آمین سنت سنگھ پھاٹک کول بیٹھ کے کسے سنی نو اے بچے نو خیال نہ جے میں ساری راحت میں سچ بیٹھا رہا ہو رہے حضور نو میرا پتہ ہے کہ نہیں تواڈے فیصل آباد دا تاجدار محدث فیصل آبادی تے محدث اعظم حضرت مولانا محمد سردار احمد صاحب رحمت اللہ تعالی محدث اعظم پاکستان آپ نے ایک منکر ملیا تھے کہنے لگا مولوی سردار تو کہنا نبی نو ہر چیز دا پتہ ہے فرمایا جی ایک تنکا پکڑ کے تے کہنے لگا نبی نو تنکے دا پتہ ہے خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے کہنے لگا نبی نو تنکے دا پتہ ہے آپ نے فرمایا جواب بعد وچ کرا کہ پہلے نبی پاک دی ایک مٹھی جی حدیث پاک سن فرمایا میرے نبی نے فرمایا ما من شیء الا یعلم انی رسول اللہ فرمایا میرے نبی نے فرمایا کہ کائنات کی کوئی چیز ایسی نہیں جنہوں آنا پتا ہوئے کہ میں اللہ دا نبی ہاں فرمایا اے حدیث سن کے دس اے تنکے نو نبی دا پتہ ہے کہ نہیں کہنے لگا نبی دا تے پھر اینو پتہ ہے فرمایا جا پھر ایمان دا علاج کرا وہ تیلے نو نبی دا پتہ ہے تے نبی نو تیلے دا نہیں وہ تے تنکے نو جانتا ہے یہ نہ سمجھا جی خورے میں ساری رات بیٹھ کے چلا تے حضور نو نہیں پتا نا سرکار تے تیرے دل دے ارادے بھی جان دے گرامی قدر حضرات یمن عاشق بیٹھا تے میرے نبی مدینے بیٹھ کے اے بھی دس دیتا کہ دے جسم تے سفید پھل بیری ہوندی نا پھل بیری لوگاں دے جسم تے سفید نشان بن جاندے جنوں پرس پھل بیری کہندے حضرت خواجہ ویسے کرنی نو پرس دی بیماری ہو گئی تو او مستجاب الدعوا سن عرض کیتی یا اللہ مینوں پھل بیری دی نا اے پرس دی بیماری دی شفا عطا فرما اللہ شفا دیتی تے عرض کیتی تھوڑا جا نشان باقی رکھی تاکہ جدوں اونوں ویکھیا کراں گا تیرا شکریہ ادا کریا کراں گا او سفید رنگ دا نا ایک ہاتھ تے نشان سی درم دے برابر تے نبی پاک نے صحابہ نوں جدوں نشانیاں دسیاں تے اے بھی دسیا کہ اودے ہاتھ تے درم دے برابر نشان
دے ہاتھ ہوتے درم دے برابر سفید پرس دا نشان ہے نا عاشقاں دی تسلی ادھر میرے نبی ذکر چھڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی جدو شام نو اونٹ چار کے آن دینا تے روز آکے تے ماں دے قدم پکڑ کے دبان دینے تے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینہ نبی ویخ او فیصل آباد دے نوجوانوں انہوں کہندے جے ماں دی قدر آج بازار جاوے پتر تے ماں پہ انہوں دس کے نہیں جاندہ انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھتا ماں کو کہندہ امی اجازت ہوئے تے نبی ویخ ماں نے روز کہنا پہ پتر تو میری کلی اولاد ہے تو ٹر گئے میں مر گئی میں نو کون سنبھالے گا نہ جاویں بے ویس پتر تو نہ جاویں ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جاتا ہے نوجوان ایک دن اونٹ چار کے گھرے آئے آکے ماں دے قدم پکڑ کے رو کے عرض کی تھی اماں آج مدینے لا گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دی اگلنا سن دینے عثمان دے علی ہر ویلے یار دے کھول بین دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خواہ آکے تینوں بھی دسا گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا سونا بنایا اماں نے قدمہ تو پڑھ کے سینے لالے تے ماں کہنے لگی رو نہ تے جا نبی ویکھیا اٹھ کے دوڑ پہ ماں کہنے لگی دو گڑیاں ٹھہری میں سنے چار پہر مدینے جان دیا تے چار ہوتے ہیں لگ دینے اٹھا پیران دا ویلا دنیا دوڑ دا جامی تے دوڑ دا آمی مل پہ تے ویخ آمی تے نہ ملے تے اڈی کرنا لگ پمی جلدی واپس آ جائی دھیان رکھی پیچھے ماں بھی اڈی کان کر دی انہیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا ٹورن لگے تے ماں دے قدم دبارے تے اتھرو ماں دے قدم آتے ڈک دن تے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری میں لے جاؤ رہے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے ادھر مدینے اماشا فرما دیا سرکار حجرے جو نکل گئے دروازے چ جا کے مڑ کے فرمایا آشا میں ذرا باہر چلیا تے میرا ایک مہمان آوے گا وہ آوے تو انہوں جان نہ دیویں وہ منوں ویکھن آ رہے تے میں محمد بھی انہوں ویکھن آ رہے اماشا فرما دیا سرکار باہر تشریف لے گئی نوجوان ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چمکے روندے آ رہے دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا چ دوڑ پہ گئی نالے دوڑ دے آلے نالے روندے ندا کر دے آ رہے کہندے یا اللہ انہیں سا دے دے ایک باری تیرا ماہی ویکھے آواں ارداں کر دے کملی والی آواں تیرا اویس پہ آئی جدو مدینے دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں چم دینے مدینے دی مٹی سینے ناول مل دینے نکے نکے بچے انہوں سینے لگا کے روئی جاؤ رہے ٹورے ٹورے نبی دے حجرے دے بارے آئے بڑے عدب دے ناول دروازہ کھڑکایا اماں عائشہ فرما دیا کون رو کے عرض کر دینے اماں جی کو جو ہوا تے دساں کون ساری ہستی یار پیچھے مٹا ہویا آیا اماں عائشہ فرما دیا میں کتھوں آیا رو کے عرض کی تھی اماں جی اماں جو میں یہ نبی دا اویس آیا ذرا نبی کریم نو بیجی آجے میں سرکار دی دید کرنے آیا اماں عائشہ فرما دیا میں آنے والے آؤ میں نبی دے گھر کوئی نہیں خواجہ بیس دیا چیخ نکل گئی آؤ عرض کی تھی اللہ ساری زندگی اڑی کا کردہ رہے آؤ جامع گا ماہی ویخ کے آگا آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا بس دے نبی جی بے جاؤ تھوڑی دیر اڑی گلے نبی آ جاندے نے عرض کی تھی اما جی اڑی کا کیوں ہے اینا بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڑی کا کر دی ہے عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چی ہو جاؤ میں جاندی واریوں پیڑائی ویخ جاؤں جتھے میرا ماہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چی ہو گئی اندر ایک بکھریا والا آیا ہوں او دے والا وچ دوڑے پیراں وچ چھالے نے اونٹ دی کھلدا پھٹیا لباس ہے
نکیاں نکیاں چیزاں چھومدا نالے روندا ہے فرما دیا دی حالت وے کہ میں بھی رون لگ پئی اور روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ وسدئی ملن آیا سٹر چلے آؤ میں کچھ نہیں منگدا ہوں کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا یا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لئی ماشا فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تھی حضور اندر آ گئے نبی کریم جب ہے کہ حجرت فرمایا عاشق کون آیا سے عرض کی تھی سونیا تیرا کوئی اویس آیا سے میرے کریم نے فرمایا کیویں دسی عرض کی تھی سونیا پیراں وچ چھالے تے والا وچ دھوڑ اونٹ دی کھل دا پھٹیا لباس کو درویش سی سونیا کدھروں دوروں ہی آیا سی میرے آقا فرمایا واو یا ان والیا آپ ٹر گئے تے خوشبوئیں محمد دے بیڑے چھڑ گئے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو نکل گئے فیصل آباد والے ہو جس شام نہ پئی اویس گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی اما کہدی وے اویس آگے ہیں شاہ جی دکھ نہ بولے ہی نہ گیا اما کہن لگی وے نبی وے خیاں رو کے ماں دے قدم پکڑ کے عرض کی تھی اماں لگتا روندی ہی مر جانا ہے اما کہن لگی وے رونا کیوں ہے عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے تے ماں کہن دیئے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیک آؤ نہیں کدھرے ماں دبے ادب نائیو جاواں اما نے پھڑ کے سینے دے نال لا لے آؤ تے ماں کہن لگی رونا کہ تم ماں دا ایڈا فرما برداؤں آرے چپ کرو ماں دعا دیں دی آئی دیو ویس ماں دی خدمت ہی کری جاؤ کہ تینو ماں دیا دعاوانے سارا جگ نبی دیا گلہ کرے گا نبی تیریاں گلہ کرے جگ تیرا بجدیاں گلہ کر دے جاوے ہو ویسے جگ تے رب جدیاں گلہ کر دی ہو نبی تیریاں گلہ کرے گا کوئی کول رہ کے جادوگرے آکھے کوئی یاد درو درجے لے جاندہ او تو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ککھ نہ رہ جا او دا کی مرتبہ ہوئے گا جدے بارے نبی پاک صحابہ نے فرماون صحابہ جنہوں میرا اویس ملے او دے کلو بخشش دی دعا کروا لے آجے وہ جڑے اگئی بخشے انہوں نے میرے آقا فرما رہے نے جنہوں میرا اویس میرے او دے کلو اپنی بخشش دی دعا کروا لیا جائے حالانکہ لکھاں اویس بھی آ جان ایک صحابی دے برابر نہیں ہو سکتے اور او دا مرتبہ تے مقام دیکھ میرے نبی دی بھر گئی ایسا مستجاب التوات عاشق فرمایا جے لبے کدے تو دے کلو بخشش دی دعا کروایا جائے میرے آقا نے فرمایا قبیلہ ربیہ تے مزر دیاں بکریاں دے والاں جننے گناہگار قیامت نو حدیث تا مفہوم ہے یا قول ہے میرے آقا علیہ السلام نے فرمایا کتابت لکھیا کہ قبیلہ ربیہ تے مدرجے افراد یا بکریاں جنہیں گناہگار قیامت نو میرے اویس دی شفاعت نہ بخشے جاون گے نوجوانوں یہ او عاشق رسول ہے جنہیں قیامت تک دے آن والے عاشقان دی لاج رکھ لئی پتہ لگیا دیدار ضروری نہیں حضوری ضروری ہے حاضری ضروری نہیں حضوری ضروری ہے کیوں شاہی حاضری دی اہمیت اپنی جگہ پر وہ ویکھ حاضر بھی نہیں ہو گیا قیامت تک آ جڑے میں تے تسی ہیں نا جنہ بس سرکار دا نام ہی سنیا او دے عشق نے سارے دی لاج رکھ لئی تے آکھیا ویکھے نام بھی ہوئے نا تے حضور دا عشق سینے چ ہوئے نا تے میں یہاں ہوں میرا دل مدینے میں اے ایک اعلان سن لو میں ہوں باقی اتار کر کے چلتا ہوں میں ہوں تھک گیا سچ ہاں جی پھر سنا توڑی محفل تے سنا لوں یہ لاہور بھائی محفل ہے مینوں پیغام نہ کرے لاہور محفل ذکر مصطفیٰ و جشن علی المرتضی شیر خدا چندرائے
چنگی مسجد لاہور کے قریب اتنے تقریباً ماشاءاللہ جی 15 عمرے دے ٹکٹ نے 5 ادر موٹر سائیکل اور 10 غلاف کعبہ. یہ تاریخ 18 مارچ بروز ہفتہ بعد نماز عشاء لاہور دی بلکہ پاکستان دی کل پاکستان سب تو بڑی محفل. اتنے دیگر ثنا خان سارے تشریف لے کے آ رہے تھے میں بھی انشاءاللہ حاضر ہونا ہے. 15 مارچ نہ ہوگا نا لاہور بھائی اتنے بھی اگر ہو سکے تو 18 مارچ. اور دوسری محفل 11 مارچ اسلام آباد نور کا سما پاکستان دی سب تو بڑی محفل. اتنے بھی 15 عمرے دے ٹکٹ نے غالباً ہے جی. انشاءاللہ العزیز میں اتنے بھی حاضر ہونا ہے اگر ممکن کیونکہ میں نے ذمہ داری دیتی انہوں نے انتظامیہ نے آکھیا کہ آسی صاحب اعلان کرے آجے ضرور تو اگر ممکن ہو سکے تو تمام احتلام اسلام آباد دی بھی پاکستان دی سب تو بڑی محفل اور اے بھی اگر ممکن ہو سکے تو تمام احباب تشریف لے کے آئیو. اللہ تعالیٰ حاضری قبول فرمائے. محمد انور کیڑی ساؤنڈ والے انہاں دے بیٹے دا جپریشن ہے. اللہ کریم نبی پاک دے جوڑے پاکاں دا صدقہ سید زہرا پاک دے بچیاں دا صدقہ سے تے کاملہ عامل